भावे तेरी दुकान सजी होवे ते ओथे रब दी रहमत ना होवे ते तेनू फायदा नहीं हो सकदा। ते जदों दुकान सजी होवे ते तो वीरा दरूद पढ़दा होवे ते आसमान तो रब दियां रहमतां नाज़िल हो जावे वीरा कदी फिर भूखा मर सकदा, घर अंदर फिर सवाल आ सकदा। अल्लाहुर्रहमानिर्रहीम। इन्नल्लाहा व मलाइकतहु युसल्लूना अलन नबी। या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि वसल्लिमू तस्लीमा। आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहु मौलानल अज़ीम। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते दरूद पढ़दा और दरूद पढ़न दी वजह तो रब्बे ज़ुल जलाल इंसान नू की इनाम अता फरमांदे ने और किना बरकतां दे नाल रब्बे ज़ुल जलाल अपने बंदे नू नवाज़दे ने। जिथे कुरान और हदीस दे अंदर बेशुमार वज़ाइफ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाए ने, उन्हां सारे वज़ाइफ दे अंदर इंज समझ लो कि उन्हां दा एक मजमूआ है। और एक बात याद रखो, हर इंसान इस दौर दे अंदर परेशान है। कोई इंसान ऐसा नजर नहीं आंदा कि जेड़ा परेशान ना होए। हर इंसान किसी ना किसी गम दे अंदर मुब्तला है, दुख दे अंदर मुब्तला है। और दरूद एक ऐसा अमल है कि जिदे पढ़न दी वजह तो अल्लाह दी रहमत नाज़िल होंदी है। की नाज़िल होंदी है? अल्लाह दी रहमत। जेड़ा इंसान अल्लाह दी रहमत दा उम्मीदवार है वो इंसान दुनिया और आखिरत दियां भलाइयां हासिल कर लेंदा है। अगर इंसान समझदा है और साडा अल्हम्दुलिल्लाह ईमान भी है कि जब तक अल्लाह दी रहमत ना होए औलाद नहीं हो सकती, जब तक अल्लाह दी रहमत ना होए जनाब रिज़्क वाफर मिकदार अंदर नहीं मिल सकता, जब तक अल्लाह दी रहमत ना होए ओनी देर तक परेशानियां दूर नहीं हो सकदियां जिन्नी देर तक अल्लाह दी रहमत ना होए। हजरात, इंसान अल्लाह दे अजाब तो भी नहीं बच सकता जब तक अल्लाह दी रहमत ना होए, तो इंसान आखिरत दे अजाब तो भी नहीं बच सकता। इस वास्ते अगर कोई बीमार है तो ओनू भी रब दी रहमत दी जरूरत है। अगर कोई परेशान है
تو انہوں بھی عرش والے رب دی رحمت دی ضرورت ہے. اس واسطے اور رحمت نو حاصل کیویں کرنا ہے اون دا ایک ذریعہ درود ہے. اون رب ذوالجلال اعلان فرما رہے نے, اللہ فرمان دے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اینا میرے بندیاں دے سامنے تے اپنی امت والیاں اس بات دا اعلان فرما دیو. اللہ فرمان دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی, فرمایا بے شک تواڈا رب تے فرمایا اللہ دے فرشتے یصلون علی النبی درود پڑھ دینے اپنے نبی تے. میں صدقے جاواں میں پڑھ رہا ساں کہ اللہ دا درود پڑھنا کی ہے کہ رب ذوالجلال اپنے نبی نو شاباش دیندے نے. رب ذوالجلال اپنے نبی تے پے در پے لگاتار اللہ اپنی رحمتاں نازل کر دینے. اللہ اکبر. اللہ فرمان دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی, فرمایا بے شک میں تواڈا رب تے علام دینے میرے فرشتے فرمایا درود پڑھ دینے. اللہ فرمان دینے یا ایھا الذین آمنو, فرمایا ایمان دا دعویٰ کرنے والیوں فرمایا صلو علیہ وسلموا تسلیما. فرمایا تسی بھی درود پڑھو نا ایمان والے ہو, تسی بھی درود پڑھو نا. میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے من صلی علیہ واحدتا صلی اللہ علیہ عشرا صلوات وحد عنہ وأحد عنہ عشرا خطیئت ورفع له عشرا درجات. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جگاں دی پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے دیکھ لو کنا فائدہ ہے کہ اگر ایک واری بندہ درود پڑھ لیندا ہے جدوں میرے آقا دا نام آمدا نا محمد کو صلی اللہ علیہ وسلم آقا تے جدو بندہ درود پڑھ دینا تے اللہ دیاں 10 رحمتاں نازل ہو جاندیاں نے. میں صدقے جاواں اللہ دی ایک رحمت بھی بندے واسطے بڑی ہوندی ہے پر میں صدقے جاواں ادھر بندہ درود پڑھ دے تے 10 رحمتاں دا نزول ہو جاندا ہے. اللہ 10 گناہ بھی معاف کر دیندے نے, اللہ 10 درجے بھی بلند کر دیندے نے. اللہ اکبر. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو بندہ کثرت نال درود پڑھے گا نا اللہ اکبر پھر رب دیاں رحمتاں نازل ہو جان گیاں. اللہ اکبر. میں صدقے جاواں اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ
اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا جی ایک دن اپنے گھر وچوں میرے آقا جی باہر نکل دینے تے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بھی آقا دے پیچھے پیچھے تے آمدے نے میں کی ویناوا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا انج کھجور آمدہ ایک باغ ہے تے آقا اس باغ اندر داخل ہو جاندے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا سر بسجود ہو جاندے نے میرے آقا سجدے اندر پہ جاندے نے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں آقا نو وینا ہائے میں ویکام تے صحیح آقا باغ اندر کس حالت اندر مصروف نے تے حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے میں آقا علیہ السلام نو تگیا میرے آقا سجدے اندر پینے تے آمدے نے میرے دل اندر خیال آمدے ہونی آقا سجدے تو سر چکن گے تے آقا میں نل بولیاں بولن گے آقا گفتگو کر لین گے تے آمدے نے میں جی قریب کھڑا ماں تے آقا جی باغ دی اندر آقا سجدے اندر پے ہوئے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیارے ہو میرے آقا نے اتنا لمحہ سجدہ کیتا ہے کہ حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے کہ آمدے نے میرے دل اندر خیال آمدہ ہو سکتا ہے میرے آقا دی روح پرواز کر گئی ہے اللہ اکبر میں صدقے جاؤں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ کافی دیر تک انتظار کر دے رہے اللہ اکبر اے صبر دا اے پیمانہ لبریز ہوندہ پیا آمدے نے تھوڑی دیر گزر دیئے تے جگام دے پیر رب دے حبیب میرے آقا نے انجل سر چکے آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمام دینے اوے پیارے عبد الرحمن تو کدھر آیا ہے اللہ اکبر تے حضرت عبد الرحمن فرمام دینے رضی اللہ تعالیٰ عنہ فرمام دینے آمدے نے سونیا میں تو آڈے پیچھے پیچھے تے میں تو انو سجدے اندر ویکھیا حتیٰ کہ میں تو آڈے سجدے دا انتظار کیتا مکمل ہوندا کہ آقا سجدے اندر پہ گئے نے تے اپنے دل دا خیال تے خدشہ بھی میرے آقا دے سامنے رکھ دیتا ہے آمدے نے سونے نبیہ میرے دل اندر خیال آیا پتہ نہیں آقا دی روح پرواز کر گئی ہے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمام دینے او پیارے عبد الرحمن میری روح پرواز تے نہیں کی تھی میں ایڈا لمحہ سجدہ تانگ کر دیتا ہے ہاں سونے نبی کی بنیا آقا فرمان دینے میرے گل جبریل آئے حضرت جبریل امین آئے تے آمدے نے سونے میں آسمان تو آیا ماں تے اللہ دا پیغام لے گے آیا ماں سونے نبی میں آسمان تو آیا ماں تے اللہ دی طرف خوشخبری لے کے آیا میرے آقا انج مسکرام دے جا رہے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرام دینے اوے پیارے عبد الرحمن بن عوف پتہ ہی کیڑی خوشخبری ملی ہے ہاں سونیا کیڑی ملی ہے تے آقا فرام دینے پیارے حضرت جبریل فرما رہے سن کہ سونیا جڑا تہاڈا نام سن کے آئے تو آڈے تے درود پڑے گا تے اللہ فرمان دینے ہوندے تے میں اپنی رحمتاں نازل کر دیاں گا
اوندے تے اللہ دیاں رحمتاں نازل ہون گیاں. آنا سونیا میں پھر کیوں نہ کہہ دیاں اس دور دے اندر ہر بندہ رحمت دا امیدوار ہے, ہر بندے نو رحمت دی ضرورت ہے. اللہ اکبر. اوے کاروبار نہیں نہ چلدا تے دکان تے بہ کے اے نبی تے درود پڑھیا کر. اے رشتے بیٹیاں دے نہیں نہ لب دے تے درود پڑھیا کر. کرام در تنگیاں نہیں نہ مکدیاں تے نبی تے درود پڑھیا کر. اے دل نو سکون نہیں نہ ملدا تے سونیا درود پڑھیا کر. ہوئے گا کہ ادھر درود آقا تے پڑھیا جائے گا تے اللہ دی رحمت دا نزول ہو جائے گا صلی اللہ علیہ وسلم. میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے, میرے آقا فرماندے نے میرے صحابہ حدیث دے الفاظ را غور کرے آجے. میرے آقا فرماندے نے اللہ اکبر بندہ جدو درود پڑھنا شروع کر دیندا ہے اے درود پڑھدا جاندا ہے تے پڑھدیاں میرے آقا اسلام فرماندے نے ادھر بندے دی زبان تے درود شروع ہو جاندا ہے تے اللہ دے فرشتے اللہ اکبر اس بندے واسطے مغفرت دیاں دعاواں کرنیاں شروع کر دیندے نے. او ویرا کنا پیارا عمل ہے. ادھر رب دے نبی تے درود پڑھے گا ادھر اللہ دے مکرم فرشتے جڑے نے اے تیرے میرے واسطے دعاواں کرنیاں شروع کر دیندے نے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے تئی بس نہیں حتیٰ کہ جنی دیر تک بندہ درود پڑھدا رہندا ہے تے آقا فرماندے نے فرشتے دعاواں کردے رہندے نے حتیٰ کہ اندا جناب زبان رک جاندی ہے پھر فرشتیاں دیاں بھی زبان نہ رک جاندیاں نے. آنا درود پڑھے گا تے فرشتیاں دیاں دعاواں مل جان گیاں. اللہ اکبر. میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دے پیارے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ اکبر. آقا علیہ السلام دے اے پیارے صحابی فرماندے نے کہ آقا نے دعا دا طریقہ دس دیتا ہے. اج ویندے ہونا بندہ دعا کردا ہے اللہ اکبر تے کئیاں ویراں نو پتہ نہیں ہوندا کہ دعا دا طریقہ کار کی ہے. اللہ اکبر. تے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں آقا دے قریب آ جانا. آندے نے میں کیویں نا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے تشریف فرمانے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی میرے آقا دے قریب بیٹھے نے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی میرے آقا دے قریب بیٹھے نے. تے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں بھی آقا دے قریب جا کے بہ جانا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے انہاں دو صحابہ دی موجودگی دے اندر حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں جوئی بینا تے اللہ دی حمد و ثنا بیان کرنی شروع کر دینا. اللہ اکبر. اللہ دیاں تعریفاں تمہیداں تمجیداں آندے نے میں بیان کرنیاں شروع کر دینا. اس تو بعد میں آقا تے درود پڑھ لینا. اللہ اکبر. تے میں صدقے جاواں حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میرے آقا پھر فرماندے نے سل تو تا سونیا جڑا ہن جو رب کول منگے گا نا میرے آقا فرماندے نے سل تو تا. اے پیارے عبداللہ بن مسعود پیارے تو رب دی حمد و ثنا بیان کیتیاں میرے تے درود پڑھ لے آئی. ہن جو رب کول منگے گا رب عطا کر دے گا.
پتہ ہی لگا کہ بندے نے جدو ہاتھ چکنے نے اللہ اکبر تے سب تو پہلا کی کرنا ہے اللہ دی حمد و ثنا بیان کرنی ہے, اللہ دی تعریف کرنی ہے. الحمد شریف پڑھ لیا کرو یا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اس طرح سب تو پہلا اللہ دی تعریف کرنی ہے, پھر آقا تے درود پاک پڑھنا ہے. اللہ اکبر تے میں صدقے جاواں آقا اپنے صحابی نو کہہ رہے ہیں سونیا سل تو تا اللہ کو ہن سوال کردا جا رب تینو عطا کردا جائے گا. اللہ اکبر میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے جیڑا بندہ درود سندا ہے, میرے آقا فرماندے نے جیڑا بندہ میرا نام سن کے تے درود نہیں پڑھدا میرے آقا فرماندے نے او بندہ بخیل ہے. اوے پتہ اے لگدا ہے ایک بندے کو پیسے ہے بھی نے پھر بھی بندہ داون نہیں کردا او تے چلو بخیل ہے, پر سب تو بڑا بخیل ہوئے کہ جن دی زبان چلدی بھی ہے, جن دی زبان حرکت کردی بھی ہے, جدو سونے نبی دا نام آمدے تے درود نہیں پڑھدا میرے آقا فرماندے نے او بندہ بخیل ہے. اللہ اکبر پتہ ہی لگدا پیا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے میرے آقا تے درود پڑھنا پڑھن والا بندہ بخیل ہے. اوے پتہ ہی لگدا ہے جڑا اللہ دے نبی تے درود پڑھدا ہے اللہ انہوں سخی کر دیندا ہے, تے جڑا نہیں پڑھدا او اللہ دی نظر اندر کی ہے او بندہ بخیل ہو جاندا ہے. اللہ اکبر میں صدقے جاواں تے مولا در پہ ہم نے جو نام نبی دا سن کر جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے ملک نورانی حق او نام دے یہ دعا فرمان دے اللہ بخشے نہ جنت تینو اللہ بخشے نہ جنت تینو نہ تو رحمت پاوے جنت حرام ہویا بخیلا تے کیوں کر جنت جاوے جو نام نبی دا سن کر محمد جو نام نبی دا سن کر محمد ہن درود پہنچان دے سن درود نورانی ملکا تے بہت خوشی وچ آمدے تے پیارے ہو دعا پتہ کی ملتی ہے آمدے نے اللہ بخشے جنت تینو کو آمین. اللہ اکبر فرشتے گیان دینے اللہ بخشے جنت تینو نال رسول الہی دعا منظور نورانی ملگان دعا منظور نورانی ملگان تے وچ دربار الہی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما.
میرے آقا فرماندے نے جڑا بندہ درود پڑھ لیندا نا اللہ اکبر تے اللہ دیاں رحمتاں حاصل کر لیندا ہے. میں صدقے تے قربان جاواں اللہ اکبر میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نا میرے آقا فرماندے نے جڑا بندہ صبح ٹائم میرے آقا فرماندے نے صبح ویلے آقا فرماندے نے ہر صبح میرے آقا فرماندے نے جڑا بندہ 10 دفعہ میرے تے درود پڑھ لیندا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ادھر شام دا ٹائم ہوندا ہے تے بندہ پھر جناب اے بندہ پھر 10 دفعہ درود پڑھ لیندا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت دا دن ہوئے گا تے آقا فرماندے نے اون دے واسطے میری شفاعت لازم ہو جائے گی. سبحان اللہ سبحان اللہ سونے آنا اگر دیاری اندر معمول نہیں نہ بندہ اللہ اکبر تے صبح فجر تو بعد 10 دفعہ کتی درود پڑھ لیا کر مغرب دی نماز تو بعد میرے آقا تے 10 دفعہ درود پڑھ لیا کر اے اپنی زندگی دا معمول بنا لے. میرے آقا فرماندے نے میرے تے لازم ہے اللہ اکبر کہ میں اس بندے دی جنت کے اندر سفارش کراں. سبحان اللہ درود پڑھے گا تے نبی دا بھی ساتھ مل جائے گا درود پڑھے گا تے نبی دی شفاعت بھی مل جائے گی. اللہ اکبر حضرات تے بس نہیں میرے تے تواڈے محبوب پیغمبر کو صلی اللہ علیہ وسلم میرے آقا اسلام فرماندے نے اللہ اکبر آقا فرماندے نے اللہ اکبر میں دس رہا حدیث دے الفاظ نے میرے آقا فرماندے نے من ناسیا صلاۃ علیہ خطیئہ طریق الجنہ. میرے آقا فرماندے نے جیڑا بندہ میرے تے درود پڑھنا بھول گیا وہ بندہ جنت دا راہ بھول گیا. اللہ میری توبہ پتہ اے لگدا پیا جڑا نبی تے درود پڑھدا اے او جنت دا رستہ اختیار کر لیندا اے. اللہ سب نو پڑھن دی توفیق عطا فرما دے. اللہ اکبر ویکھ لو جڑا بندہ درود دا منکر نا او تے جنت دا راہ ہی بھول جاندا اے. اللہ اکبر میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے جس مجلس دے اندر میرے آقا فرماندے نے درود نہ پڑھیا جائے اللہ اکبر تے قیامت دا دن ہوئے گا. میرے آقا فرماندے نے اللہ اکبر اس مجلس اندر پہن والے قیامت دے دن حسرت تے ندامت دا شکار ہون گے کہ کاش اس مجلس اندر درود پڑھیا ہوندا. حدیث کے میں ذرا غور کریا جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑی قوم والے اللہ اکبر آقا فرماندے نے اگر میری امت دے اے بندے اگر کسی مجلس اندر جا کے بہ جاندے نے تے ایسی وہ مجلس ہے کہ جدے اندر اللہ دا بھی ذکر نہیں کیتا گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ اس مجلس دی اندر آقا فرماندے نے میرے تے درود نہیں پڑھیا گیا تے آقا فرماندے نے اگر قیامت والے دن لوگ جنت اندر اپنے دوسرے اعمال دی وجہ تو اگر داخل بھی ہو جان گے پر پھر بھی یہ پچھتان گے ہائے کاش ایسی مجلس اندر بیٹھے کہ جدے اندر نہ تے اللہ دا ذکر ہویا اسی اس مجلس اندر بیٹھے جتے نہ اللہ دے نبی دا ذکر ہویا قیامت والے دن حسرت دا باعث تے ندم جناب شرمندگی دا باعث و مجلس بنے گی. پتہ اے لگدا پیا
चार जी बैठे होना मजलिस दी पखी होवे ते सब तो पहला अल्लाह दी हमदो सना बयान कीती जाए वेंदे होना अल्लाह अकबर पिचाटा लगदियां ने चुदराहटां बैंदियां ने बंदे आपस अंदर बैठ के गुफ्तगू करदे ने ते चाहिदा ए होई है कि क़यामत नूं ए मजलिस आए तुहाडे अंदर शर्मिंदगी दा बायस ना बने मजलिस ते सब तो पहला अल्लाह दा जिक्र कीता जाए फिर नबी ते दरूद पढ़िया जाए अदर पता ये लगदा पिया कि जिस मजलिस के अंदर नबी ते दरूद नहीं पढ़िया जांदा क़यामत दे दिन हसरत दर्द शर्मिंदगी दा बायस बनेगी अल्लाह अकबर मैं दस रहा कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने अल्लाह अकबर जेड़ा बंदा आका फरमांदे ने मेरे ते कसरत नाल दरूद पढ़दा है ते आका फरमांदे ने जन्नत अंदर मेरे नाल होएगा मेरे आका दी शिफात नहीं मिलेगी मेरे आका दी अल्लाह अकबर मेरे आका इस्लाम दा साथ ते जन्नत दा साथ मेरे आका फरमांदे ने अल्लाह अकबर फिर आका ने का मौके ते इंज फरमाया मेरे आका फरमांदे ने इज़ा समीअतुमुल मुअज्जना मेरे आका फरमांदे ने जदों तुसी मुअज्जम दी अजान सुनो ना ते आका फरमांदे ने जो कह रहे हो उनदा लफा अल्लाह अकबर उनदा जवाब दिता करो ते मेरे आका बाद अंदर फरमांदे ने सल्लल्लाहु अलैहि आका फरमांदे ने मेरे ते फिर दरूद पढ़िया करो हजार पता है लगदा पिया इधर अजान मुकम्मल होंदी है ते मेरे आका ने दरूद पढ़न दा अजान तो बाद हुक्म दिता है अल्लाह अकबर सोनिया मैं किसी दा दिल नहीं दुखाना चाहता ऐ कुरान मेरे हाथ अंदर है अल्लाह अकबर बड़ी माजरत दे नाल कोई मैनू दाने नहीं पा के देंदा मैं किसी दा दिल नहीं दुखाना चाहता अल्लाह अकबर बात हो जी कुरान हदीस अंदर इस्लाह वास्ते बयान करना चाहना आए आज सुनेगा ना मस्जिद नबी दे अंदर ते अजान अल्लाह अकबर तो शुरू होंदी है अल्लाह अकबर आज बैतुल अंदर जाएगा ते अल्लाह अकबर तो अजान शुरू होंदी है बकायदा मेरे आका अलैहि सलाम फरमांदे ने अजान सुन के आका फरमांदे ने फिर मेरे ते दरूद पढ़ना है जे पहला साबत होंदा ना ओ प्यारा नबी दे सहाबी हजरत बिलाल पढ़ लेंदे अगर पहला साबत होंदा ना हजरत अब्दुल्ला इब्ने मक्तूम पढ़ लेंदे अल्लाह अकबर आना मैं इस्लाह करना चाहना आना ऐसा दरूद ना पढ़िया कर जिंदा ताल्लुक कुरान ना होवे ऐसा दरूद ना पढ़िया कर जिंदा अल्लाह अकबर हदीस नाल ताल्लुक ना होवे मैं मिंबर रसूल ते खड़ा के एक आदरा जा तालिब इल्म दावा कर रहा या सियासी दादा मुतालिया तेरे फकीर ने भी कीता है कदी आप भी ते गौर करया करना आज मेरिया मावा भैना आए दरूद इब्राहिमी छड़ के आए जड़ा आगा ने सियाबा नू दसिया ओ ते दरूद पढ़दे घट ही नजर आंदे ने आज जनाब गड्डियां ते साइकिल मोटरसाइकिल ते वेचन वाले आंदा दरूद तंजीना ले लो दरूद माही ले लो दरूद ताज ले लो ये पढ़ोगे ना ते तकलीफां दूर हो जाणगियां तुसां वेखिया होएगा हर घर दे अंदर दरूद मौजूद ने जेड़े मैं तुहाडे सामने नाम लेने आना सोनिया दिल नहीं मैं दुखाना चाहता आए रब्बे जुल जलाल दी कसम आना जेड़े खुद साखता अपने कुल अल्फाज दरूद अंदर शामिल करके जेड़े मेरे आका ने नहीं दसे मेरे नबी दे सहाबा ने नहीं बनाए मेरे नबी दे सहाबा ने नहीं पढ़े ओ सोने जिन्ना प्यारा ओंदा जिन्ना मर्जी प्यारा नाम रख ले अल्लाह अकबर पढ़ेगा ते सवाब नहीं हो सकता गुनाह ते मिल सकता है मेरे आका ने इवें ते नहीं फरमाया मेरे आका फरमांदे ने जिस अमल ते मेरी मोर ने ओ अमल काबले अल्लाह दे हां कबूल नहीं हो सकता ओ अमल अल्लाह दे हां मरदूद
میں پھر کیوں نہ کیا تینو حدیث اندر درود ابراہیم تے ملے گا. اللہ اکبر. سیاستہ دے اندر تینو درود تنجینہ نہیں ملے گا. سیاستہ دے اندر تینو درود ماہی نہیں ملے گا. سیاستہ دے اندر تینو درود تاج نہیں ملے گا. اوے پتہ لگ دے پیاں اللہ اکبر نبی دا رسا چھڑیے نا پھر بندہ گمراہ ہو جاندا ہے. اللہ اکبر. تائیں تے میرے آقا علیہ السلام نے حجۃ الوداع دے موقع تے آقا فرمایا سی لن تزلوا ما تمسکتم بہ کتاب اللہ و سنت رسول. فرمایا انی دیر تک گمراہ نہیں جے ہو سکتے اللہ اکبر جب تک تسی سنت اللہ اکبر تے رب دے قرآن نو مضبوطی نال نہیں پکڑ لو گے او گمراہی دا ہوئی سبب اور بندہ جے اپنی مرضیاں کردا پیا اے درود پڑھ دے تے اپنی مرضی دا او ویرا کدی ویکھیا تے کرنا جڑے الفاظ تو پڑھ رہے ایم دا تعلق حدیث اندر ہے بھی ہے کہ نہیں ہے نبی دے صحابہ نے بھی تے پڑھے نے کہ نہیں. اللہ اکبر. ہاں درود ابراہیم میں حدیث اندر ملدا ہے اللہم صلی وسلم علی نبینا محمد. اے درود حدیث اندر ملدا ہے صلی اللہ علیہ وسلم. اے حضور جناب درود جڑا اللہ اکبر حدیث اندر ملدا ہے. کچھ مختصر حدیث اندر درود ملدے نے جڑے حدیث تو ثابت نے او بندہ پڑھ لینا. اللہ اکبر. میں دس رہا آنا درود دے اندر اللہ اکبر کتے اللہ دی ناراضی دا شکار نہ بن جائیں. میں دیکھ دعوت دے رہا سا اللہ اکبر درود بندہ پڑھ دینا تے کنا فائدہ ہوندا ہے. حضرت جناب ابی بن کعب رضی اللہ تعالیٰ نو فرماندے نے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول حضرت ابی بن کعب فرماندے نے میں آقا دے سامنے بیٹھا تے آندے نے سونیا مینوں اے تے دسو نا میں کنا کو تہاڈی دعا تے درود پڑھ سکنا. سونیا نبیاں میں کنا کو تواڈے تے درود پڑھا تے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ نو فرماندے نے سونیا نبیا میں اپنی دعا اندر اللہ دے نبی جی اللہ اکبر ایک تہائی جناب ایک حصہ میں تواڈے تے درود پڑھ لا 2/3 تواڈے تے درود پڑھا تے آقا فرماندے نے اللہ اکبر ماشاءاللہ. میرے آقا فرماندے نے او سونیا جویں تیری مرضی آ. اللہ اکبر. تے آقا فرماندے نے اگر بہتر کر لیں تے اور فائدہ ہوئے گا. اللہ اکبر. حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ نو فرماندے نے ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے میں عرض کر رہا سونیا میں اپنی دعا اندر کنا کو تواڈے تے درود پڑھا. سونیا 4 حصہ پڑھا 2/3 پڑھا 1 حصہ پڑھنا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا بار ارشاد فرماندے نے پہ آقا فرماندے نے ابی بن کعب رضی اللہ تعالی عنہ سونے اس تو بھی زیادہ کر لے اور بہتر کر لے اور زیادہ پڑھ لینا تے میں صدقی جاواں. حضرت ابی بن کعب فرماندے نے آمدے نے سونے نبیا میں ہوئی ساری دعا دی اندر سونے تواڈے تے میں درود ہی پڑھدا جاواں گا. اگر پوری دعا اندر میرے تے درود پڑھ دے رہے گا نا تے اللہ سارے دکھ دور کر دے گا. اگر تو میرے تے ساتھ اللہ اکبر پوری دعا اندر درود پڑھدا رہے گا اللہ اکبر اللہ آخرت دے اندر بھی کامیابیاں عطا کر دے گا. آنا اللہ اکبر بندہ درود پڑھ دے تے درود پڑھن دی وجہ تو بندے تے اللہ دیاں رحمتاں دا نزول ہو
فرماندا ہے میری تے تہاڈی اما جان حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے جس طرح اللہ اکبر نماز نہیں نہ ہوندی میرے آقا فرماندے نے وضو نہ ہووے تے آقا فرماندے نے نماز نہیں نہ ہوندی تے آقا فرماندے نے اگر ایویں نماز اندر درود نہ ہووے تے نماز ہوندی نماز اندر درود نہ ہووے تے نماز نہیں جے ہوندی اللہ اکبر سونیا آنا اپنی زندگی دا معمول بنا لے درود پڑھیا کرنا اندیاں تے برکتیں بڑھیاں نے اللہ اکبر ایک دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ آقا انج منبر تے تشریف لے گیا ہے میرے آقا انج منبر دی پہلی سیڑھی میرے آقا نے اپنا قدم مبارک رکھے ہے تے آقا فرماندے نے آمین میرے آقا علیہ الصلوۃ والسلام نے میرے آقا نے منبر دی دوسری سیڑھی تے میرے آقا نے اپنا قدم پاک رکھے ہے آقا پھر فرماندے نے آمین میرے آقا نے تیسری سیڑھی تے میرے آقا نے اپنا قدم مبارک ٹکایا تے میرے آقا فرماندے نے آمین میں صدقے جاواں ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ ہائے تڑپ اٹھے سونے اس تو پہلا تے معاملہ کو نہیں بنیا کی وجہ بن گئی ہے اللہ اکبر کے تسی اینی ممبر تے چڑھے ہو ہائے آمین گھہ دیتا جے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے صحابہ میرے کول حضرت جبریل آئے سن آ کے کہہ رہے سن اللہ اکبر آقا جی جیڑا اپنی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ بند ہے تے اوم دے اندر جناب روزے رکھ کے تے اپنے گناہاں نو اللہ سامنے پیش کر کے معافی نہیں کرواندا تے آقا فرماندے نے راغم انف میرے آقا فرماندے نے اون دی ناک خاک آلود ہو جائے اللہ اکبر حضرت جبریل فرماندے نے سونے او بندہ لعنتی ہے آقا فرماندے نے راغم انف اون دی ناک خاک آلود ہو جائے میرے آقا آمدے نے آمین میرے آقا اسلام فرماندے نے اے میرے صحابہ جدو میں دوسری سیڑھی تے قدم رکھے آنا میرے کل فرشتہ جبریل آیا انہیں آکے جڑے اپنے ماں پیام دی آئے بڑھے وارے خدمت نہیں نہ کردا اپنے باپ پیام دا حیان نہیں نہ کردا اللہ اکبر سونے گدی غور تے کریا کرنا آج کئی ایسے نوجوان اپنے ماں پیام دی آج فکر کر دے نظر نہیں آمدے نے اسی جوان ہو گئے تے سانو کی لوڑے محنت کرم دی اسی اپنے پیرام دے کھلو گیا ہائے راتاں بھی ہائے اللہ اکبر کاروبار گزار دے دن بھی کاروبار گزار دے عیاشیاں تے فحاشیاں ہائے اج دا نوجوان کردا نظر آمدا ہائے ماں بیچاری ہائے گھر دے اندر دکھ ماری ہائے کئی تکلیف اندر ہوندی ہے پر آج تے نوجوان او بھی رکھ دی غور تے کریا کرنا اے نام ماپیا نے آئے تیرے میرے واسے کنے گو جفر چالے نے آئے کدی اولاد چے پہنا تینو پتا لگ جائے اللہ اکبر آنا میں دس رہا ماں میرے تے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو حضرت جبریل فرماندے نے سونیا جڑا اپنے ماں پیام دی خدمت کردا نظر نہیں آیا اللہ اکبر اوم دے تھی بھی لعنت راغم انف آئے اوم دی بھی ناک خاک آلود ہو جائے اللہ اکبر او سونیا کدی غور تے کرنا آج ویلائی ماں پیاں نو راضی کر لئیے
ہے۔ اللہ اکبر، آقا فرماتے ہیں میں آمین کہہ دیتا ہے، اے آقا فرماتے ہیں میں تیسری سیڑھی تے قدم رکھے ہاں تے آقا فرماتے ہیں جبریل مینوں آندے نے، اللہ اکبر سونے جڑا تہاڈا نام سن کے محمد صلی اللہ علیہ وسلم سونے تہاڈا نام سن کے نا اللہ اکبر سونے کدی غور تے کرے نا، اللہ اکبر میرے نبی دا نام ہی بڑا پیارا ہے، اللہ اکبر اور سونے تے درود پڑھیے تے جسم ہولا ہو جاندا ہے، کدی جناب ٹرائی کر کے تے ویکھے نا، کدی کلا بیٹھا ہوئے نا اللہ اکبر ایک دوجے لوکاں ول دھیان مارن دی بجائے بندہ کلا بیٹھا ہوئے نا اللہ اکبر تے درود پڑھیا کر، اے اپنی دکان تے بیٹھا ہوئے اے لوکاں دیاں سوچن دی بجائے کاش تیری زبان تے نبی دا درود جاری ہو جائے تے تیریاں سوچاں رب مکا دے، رب تیرے غم دور کر دے، کرو گے نا انشاءاللہ کرو گے نا۔ اللہ اکبر دکاندار تسی بھی آئے جے، مزدور تسی بھی آئے جے، اگر چاہندے ہو نا اللہ اکبر رزق وافر مقدار اندر رب عطا کر دے، اللہ اکبر تے گالا نہ کڑیا کر، اپنیاں دکاناں تے کسے نو مندا نہ بولیا کر، اپنیاں دکاناں تے گانے نہ لایا کر، اپنیاں دکاناں تے تماشے نہ لایا کر، اوے او تے رب دا قرآن چلایا کر، تے جدوں ویلا کھلوتا ہووے نا تے اپنی زبان چوں درود پڑھنا شروع کر دیا کر، اللہ اکبر اللہ دی قسم ہے اے تیری دکان سجی ہووے تے اوتھے رب دی رحمت نہ ہووے تے تینوں فائدہ نہیں ہو سکدا، تے جدوں دکان سجی ہووے تے تو ویرا درود پڑھدا ہووے تے آسمان تو رب دیاں رحمتاں نازل ہو جان، ویرا کدی پھر بھوکا مر سکدا، گھر اندر پھر زوال آ سکدا، اے فاقے دے دن پھر نہیں آ سکدے، اے اصل وجہ یہ وے اللہ اکبر اساں لوگاں دے فتوے لا دیتے، میرا میں دل نہیں دکھاواں گا پر حق بات گرم دا کھائلا، اے مر گیا مردود دے فاتحہ نہ درود، رب کعبہ دی قسم اے فقیر تیرے سامنے کھلوتا ہے، جنازے پڑھامدے تے فاتحہ بھی پڑھدا ہے، جنازے پڑھامدے تے درود بھی پڑھدا ہے، اللہ اکبر اوے ساڈا تے ایمان ہے جب تک اللہ تو بعد نبی دا ذکر نہ کیتا جا عبادت مکمل ہو ہی نہیں سکتی، او اذان بھی مکمل ہو سکتی، اور تکبیر بھی مکمل ہو سکتی، نکاح بھی مکمل ہو سکتا نہیں ہو سکتا جب تک سونے دا نام نہ آئے، اللہ اکبر۔ اور سونیا میرے آقا علیہ السلام دی سیرت اور صحابہ دا یہ پیغام، اللہ اکبر میرے آقا علیہ السلام دے پھر صحابہ نے اے آقا دی زندگی اندر بھی اے آقا دے دنیا تو جان تو بعد اللہ اکبر زندگی دے اندر معمول بنایا ہے کہ کثرت نہ انہوں درود شریف پڑھے ہے، اللہ اکبر۔ میں تے بعد مقدی مکان لگا ویندے آنا آج اللہ اکبر کئیاں نو اللہ نے بڑی عزت دیتی ہے، اور یاد رکھے آج جاؤ کدی پوچھ کے ویکھے آج اونا دی درود دی کثرت زیادہ ہوئے گی، اللہ اکبر۔ جنہاں نو اللہ نے عالی شان آج دنیا تے عزت دیتی ہے او اللہ دے نبی تے درود پڑھن والے زیادہ ہون گے، اور روحانیت دا ایک خزانہ ہے، اگر چاہندے ہو نا اللہ اکبر کے رب دے ولی بن جائیے پھر نبی دا نام اپنی زبان تے جاری کر لا، میرے آقا دے ترانے اپنی زبان تو بولنے شروع کر دیا، اللہ اکبر۔ رب ذوالجلال دی قسم ہے اے تیری میری زبان تے اے نبی دے ترانے جدو آن گے، اللہ دی قسم ہے میرے رب نو اپنے نبی دا درود اتنا پسند ہے، اتنا پسند ہے، اتنا پسند ہے، اللہ ہم دینے تیرے غم میں دور کر دیں گا، رحمتہ میں رب نازل کر دیا گا۔ اس واسطے
رحمت دے نزول واسطے سب تو ضروری کی ہے درود. سب بولو کی ہے رحمت دے نزول واسطے, رحمت دے اللہ دی رحمت دے نزول واسطے سب تو ضروری کی چیز ہے ایب سبق جوہیر دا لے کے جایا جے. اللہ سب نو پڑھن دی توفیق عطا فرماوے. میں اپنی ماواں بہناں بھی یہ پیغام دیاں گا, اللہ اکبر, اس عمل نو جاری و ساری رکھن بغیر کہ دوسرے دیاں باتاں کرن دے. اللہ سانو حدیث سے عمل کرن دی توفیق عطا فرمائے.